نوجوان صحابہ فرماتے ہیں خیال ہی آیا اذان دے کعبے والے چہرہ کر کے پڑھی دی ہے بلال کعبے دی چھت تے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہا ہے صحابہ ویکھیا بلال دا عشق ویکھے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہا ہے پڑھی جا رہا ہے پڑھی جا رہا ہے جدھر جدھر کملی والا ٹری جا رہا ہے بلال ادھر ادھر مڑی جا رہا ہے الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تقریباً ہر جمعے میں یہ وضاحت ضرور کرنا کہ دوستان دے ذہن چ خیال ہوندا ہوئے گا کہ لوگ اتنے پھول اور اتنے ہار لے کے کیوں آتے ہیں تو میں ہر جمعے یہ جملہ ضرور بولنا کہ چنگیاں دل لڑ لگے میری چولی پھول پہ بس دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے ہاں بس کریمہ دی مہربانی ہے گرامی قدر حضرات رمضان المبارک دا ماہ مکرم الحمدللہ ساڑھے سارا تے سایہ فگنے اور اللہ رب العزت دی رحمتاں برکتاں مغفرت دن رات اہل ایمان سمیت رہے گزشتہ جمعۃ المبارک نو آپ احباب نے رمضان المبارک دے حوالہ نال اور حضور سید کائنات دے حوالہ نال گفتگو سماعت فرمائی
رمضان المبارک کے اندر تاریخ اسلام کے بہت عظیم واقعات گزرے. ان واقعات جو ایک عظیم واقعہ جن اسلام دی تاریخ دا رخ موڑ کے رکھ دیتا او دا نام ہے غزوہ فتح مکہ. 10 رمضان المبارک تو لے کے 20 رمضان المبارک کے درمیان تک نبی کریم علیہ السلام نے مکہ المکرمہ نو فتح فرما لیا. اجدا خطبہ جمعۃ المبارک اس عظیم فتح مکہ دے واقعہ دے حوالے دینا لے تاکہ نبی کریم علیہ السلام دی زندگی اور حیات طیبہ اور سیرت طیبہ دے اندر جڑے واقعات گزرے اہل اسلام نو انہاں دی ایک ایک واقعے دی ایک ایک رمز دی خبر ہونی چاہیے. حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ سانو نبی کریم دے گھر دے بچیاں نو نبی پاک دے مغازی یعنی حضور دیاں جنگاں انج پڑھائیاں جاندیاں سن جی میں لوگ اپنے بچوں نو قرآن دیاں آیتاں پڑھا دے. تو لہٰذا بہت ضروری ہے کہ اہل ایمان نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مغازی حضور دے غزوات اور حضور دے وہ جنگاں دا بھی ذکر سنایا جاوے کیونکہ انہاں وچ ساڈے واسطے بہت زیادہ سبق نے. غزوہ فتح مکہ کیوں ہویا یہ اسباب کی سن؟ نبی کریم علیہ السلام عمرہ کرنے واسطے مدینہ تو مکے تشریف لائے تے مکے والے آکھیا کہ اسا تہانوں مکے نہیں آمن دینا. نبی کریم علیہ السلام نے اس ویلے مقام حدیبیہ تے کفار نال ایک معاہدہ لکھیا. ظاہری طور تے معاہدے دے اندر جڑیاں شرائط سن وہ مسلمانوں نو انج لگدا سی جویں ساریاں شرائط ساڈے خلاف نے، مگر رسول عربی صلی اللہ علیہ وسلم دی حکمت، آپ دی دانائی، آپ دی دور اندیشی صلح حدیبیہ دے اس تحریر دے وچ واضح نظر آ رہی، مگر ظاہری طور تے نہیں. انہوں یا خدا جاندا سی یا مصطفیٰ جاندے سن. صلح حدیبیہ دی شرائط وچ پہلی شرط یہ سی کہ نبی کریم اور انہاں دے صحابہ اس سال عمرہ نہیں کرن گے. اگلے سال جڑے حرمت والے مہینے نے انہاں وچ آ کے نبی کریم علیہ السلام عمرہ کرن گے اور 3 دن مکے گزارن گے پھر واپس چلے جاون گے. حالانکہ ظاہری طور تے یہ بھی شرط مسلمانوں نو قبول نہیں سی. صحابہ کہندے سن اسی عمرہ کرن آیا اسی کر کے ہی جانا ہے، مگر نبی کریم نے اس شرط نو تسلیم کر لیا. دوسری شرط یہ سی کہ نبی کریم علیہ السلام دے صحابہ مکے آمن گے مگر کوئی تلوار تو علاوہ ہتھیار نہیں لے کے آمن گے، اور تلوار بھی اپنی نیام دے وچ رکھن گے، نیام تو باہر نہیں نکالن گے. ظاہری طور تے یہ بھی شرط مسلمانہ دے خلاف سی، نبی پاک نے یہ بھی تسلیم فرما لی. تیسری شرط یہ سی کہ کافران دے وچوں اگر کوئی مسلمان ہو کہ مکے تو مدینے جاوے گا تے مدینے والے انہوں واپس کرن گے، مگر اگر کوئی مدینہ تے یا بعد اگر کوئی واپس مکے آوے گا تے مکے والے انہوں واپس نہیں کرن گے. یہ بھی شرط مسلمانہ دے خلاف سی، مگر نبی پاک نے یہ بھی تسلیم کر لی. چوتھی شرط یہ سی کہ جیڑا قبیلہ پورے عرب چ چاہوے وہ مکے والے نال معاہدہ کر لوے، جیڑا چاہوے مدینے والے نال معاہدہ کر لوے. گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے اس ساری شرطاں مکے والے دیاں قبول فرما لیاں. نبی کریم علیہ السلام دے نال ایک قبیلہ جدا نام ہے بنو خزاع، انہوں نے اس موقع تے نبی کریم علیہ السلام نے معاہدہ کر لیا کہ اج تو بعد جڑا تہاڈا دوست ہے وہ ساڈا دوست ہے، جڑا تہاڈا دشمن ہے وہ ساڈا دشمن ہے. بنو بکر ایک قبیلہ انہاں مکے والے دے نال معاہدہ کر لیا کہ اسی آپس وچ ایک دوسرے دے دوستاں تے دشمن بھی ساڈے سانجھے ہون گے. بنو بکر اور بنو خزاع یہ دونوں آپس دشمن قبیلے سن. ایک نے مکے والے نال معاہدہ کر لیا، ایک نے نبی پاک نال کر لیا. نبی پاک معاہدہ کر کے مدینہ شریف واپس آگے. چند دن گزرے، بنو بکر دے ایک نوجوان نے نبی پاک دی بے ادبی تے گستاخی کی تھی. نبی کریم علیہ السلام دے گستاخی سن کے تے بنو خزاع جنہاں نبی پاک نہ معاہدہ کیتا سی انہاں دا ایک نوجوان اٹھیا، انہوں نے منع کیتا کہ نبی پاک دی بے ادبی نہ کر. انہیں دوبارہ جملہ بولیا، انہیں مار مار کے انہوں زخمی کر دیتا. بنو بکر دا
دا معاہدہ ہن مکے والے سے انہوں نے قریش نو بلایا کہ آؤ ساڈی مدد کرو. قریش تے سارے نوجوان آئے تلواراں اٹھائیاں تے بنو خزاع او قبیلہ جنہاں دا معاہدہ نبی پاک دا سی انہاں دیاں عورتاں تے بچیاں نو آ کے نہ راتوں رات قتل کر دیتا. اس قبیلے والے دوڑ کے جا کے حرم کعبہ چ پناہ لئی مگر کافر باز نہ آئے انہاں حرم کعبہ چ بھی قتل کر دیتے. گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام کو بنو خزاع دے چند لوگ گئے. عمر بن سالم خزائی 40 افراد لے کے مدینے آیا. انہیں آ کے دعائی دیتی کہ اے محمد بن عبداللہ اساں تہاڈے نال معاہدہ کیتا سی مگر کافراں نے معاہدہ توڑ کے ساڈے تے راتوں رات حملہ کیتا ہے. نبی کریم علیہ السلام نے مکے پیغام بھیجا 3 شرطاں رکھیاں. حضور نے فرمایا یا تے تسی بنو بکر دے نال معاہدہ توڑ دیو ایک شرط. دوسری شرط یا تے قریش مکہ بنو خزاع دے جڑے مقتول نے انہاں دا خون بہا دیو یعنی پیسے دیو. تیسری شرط نبی پاک نے فرمایا کہ یا تسی کہہ دیو کہ تساں او جڑا معاہدہ ساڈے نال کیتا صلح حدیبیہ دے مقام تے او معاہدہ ٹوٹ گیا. کافر دا چودھری اٹھ کے بڑے ناز تے فخر تے غرور نال کہنے لگا اساں معاہدہ توڑ دیتا. ای معاہدے دے ٹوٹن دی خبر نبی پاک نو مدینے ملی تے حضور نے فرمایا صحابہ جنگ دی تیاری کرو اسی مکے تے حملہ کراں گے. چند دن بعد جدوں مکیوں نو پتہ چلیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم لشکر تیار کر رہے ہیں ہن مکے والے سوچی پے گئے کہ اگر مکے تے حملہ ہو گیا ممکن ہے کہ اسی مقابلہ نہ کر سکیے. سارے سیانے بیٹھ گئے تے ابو سفیان نو کہنے لگے تم مکے دا سردار ہے تو مدینے جا کے معاہدہ دوبارہ طے کر کے آ. نوجوانو ابو سفیان جدو مدینہ طیبہ ٹریا نا تے رستے چ سوچدا آ رہا ہے کہ میں کنوں اپنا سفارشی بنا کے محمد دی بارگاہ چ لے کے جاواں. خیال آیا کہ میری بیٹی محمد دی بیوی ہے تے ہووے نہ تے میں پہلے اپنی بیٹی کول جاواں کہ میری بیٹی میری سفارش محمد عربی دے سامنے کرے. حضرت ام المومنین ام حبیبہ رضی اللہ تعالی عنہا باپ جدو مدینے اپنی بیٹی دے گھر آیا نبی پاک اس ویلے گھر نہیں. ابو سفیان آ کے نبی پاک دی چار پائی تے بیٹھن لگا. بیٹی ام حبیبہ کہنے لگی ابو جی ذرا ٹھہرے آجے اجے نہ بیٹھے آجے. باپ سمجھا کہ شاید میں مکے تو مدینے آیا تے باپ آمن تے بیٹیاں جہیز دے نویں سوٹ نکال کے رکھ دیاں نویں کپڑے نکال کے رکھ دیاں نویں بستر بچھا دیا. میری بیٹی ممکن ہے میرے واسطے نواں بستر بچھاوے پر بیٹی نے پرانا بستر بھی اٹھا کے تے ابو نے آکھیا ہن بیٹھ جاؤ. ابو سفیان نے بیٹی والا حیرت نہ دیکھ کے آکھیا کہ میں مکے تو مدینے آیا اتنا سفر کر کے بیٹی نو ملن واسطے تے تو میرے واسطے نواں بچھاواں دی بجائے پرانا بھی بستر اٹھا لیا. تے بیٹی کہنے لگی بستر محمد عربی دا ہے کملی والا پاک ہے تے حضور دا بستر بھی پاک ہے. تو پلید ہے تو کافر ہے. باپ ہونا اپنی جگہ پر ایتھے مسئلہ عشق دا آ گیا ہے. ہاں مسئلہ عشق دا آ گیا لہذا ایتھے باپ تے بیٹی دا رشتہ نہیں ایتھے ایمان تے کفر دا رشتہ بیان ہو رہے ہیں. آکھیا نا تو پلیت تے محمد دا بستر پاک ہے. ابو سفیان نے دیکھا کہ بیٹی میری ہو کے تے ساتھ محمد دا پہ دیندی ہے کون میرا سفارشی مدینے بنے گا. میرا دل کردا میں تے قرآن پڑھا بھائی نہیں بولے تو سبحان اللہ بالکل نہیں آواز آئی. نال دے دا بھی ہاتھ چکو بے شک روزہ کئیاں کلو نہیں چکیا جاندہ بہرحال نال دا بلی سہارا کراؤ. ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ بولو مدینے آواز چلی جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اسے رمضان شریف چمرہ کر کے آوے. انہیں جڑا اس تو اچھا بولے سال اپنی امی تے ابو نال حج کر آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے دے سارے روزے قبول ہو جاؤں. جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے. ماشاءاللہ ہونے تھے کم رکھیا جائے. اللہ نے رضا فرما فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون. پیرے بہو نے در ترجمہ جو فرمایا آپ فرماتے نے علم پڑھیا جوہر نہیں
جڑے ہومن ذات کمینے او پتلو کدی سونا نہیں بندا پاویں جڑیے لکھ نگینے او شوم کھلو کدے داد نہیں ملدی پاویں ہوون لکھ خزینے او بنا ادب نجات نہیں میرا گاؤں ملوا ہو پاویں مریے بچ مدینے ادب نجات نے کامل باہو پمیں مریے وچ مدینے ہو گرامی قدر حضرات پتہ لگیا ہووے مدینے ہووے نبی دا بے ادب رب نو بارا نہیں کھاندا نہیں بارا کھاندا رب نو ابو سفیان نو خیال آیا ہن کی دی سفارش کراں سوچی پہ گیا ابو بکر کل جاواں آگے ابو بکر نو کہنے لگے میری محمد دی بارگاہ سفارش کر اسی معاہدہ حدیبیہ دا دوبارہ تازہ کرنے واسطے آیا حضرت صدیق اکبر نے فرمایا نا نا فیصلہ یا اللہ کرے گا یا رب دا رسول کرے گا تسی ہور ہولا بولو تو انہوں نظر نہ لگ جائے ہور اچھا بولو سبحان اللہ انہیں آکھا عمر کو جاما عمر فاروق دے سامنے آتے آپ نے تلوار کھچ لی آپ نے فرمایا تو کدھر مدینے کافر ہو کہ میرے نبی دے مدینے بھی پھرنا ہے انہیں آکھا صلح کرنا فرمایا کوئی صلح نہیں چل انہوں خیال آیا میں عثمان غنی کو جاما آگے پر آپ نے بھی فرمایا نا نا کتنی جرت نبی پاک دے سامنے بولے انہوں خیال آیا علی کو جاما مولا علی دی بارگاہ چاہیا تے مولا علی نے فرمایا کوئی صورت نہیں کوئی صورت نہیں مولا علی نو کاننے چکہنے لگا کوئی طریقہ ہی دس نہیں بولے سبحان اللہ میں کنوں گلنا سبحان علی نو کہنے لگا کوئی طریقہ دس شیر خدا نے فرمایا طریقہ ایکو یہ کسے پہاڑ دی چوٹی تے کھلو کے نا تے اعلان کر جا ساڑی توڑی صلح تے واپس چلا جا اتے تیری سننی کسے نہیں مسجد نبی دے دروازے تے کھلو کے کہنے لگا بھائی میں صلح کر رہا ہوں ساڑی توڑی صلح ہے آپ ہی صلح کر کے ٹر پیا جا کے مکے کہنے لگا کہ میری کسے نہیں سنی علی نے مشورہ دیتا کہ کسے چوٹی تے کھلو کے تے اعلان کر جا میں مسجد نبی دے دروازے تے کھلو کے اعلان کر کے آ گیا مکے تے سارے کافر کہنے لگے لے پھر علی ہے تے تیرے نال عمر چ چھوٹا پر انہیں تیرے پلے چھڑیا ککھ نہیں آپ ہی صلح دا اعلان کر گیا نہ کسے سنیا تے نہ کسے تیری اتھے مل پائے گرامی قدر حضرات پتہ لگیا کافر سارے ناکام ہو گئے اس معاملے چ کوئی معاہدہ نہیں ہن نبی کریم علیہ السلام نے تیاری کر لی آپ نے فرمایا مکے تے حملہ کرنا ہے صحابہ تیاری کرو تیاری ہو گئی نبی پاک ایک صحابی سن انہاں دا نام سی حضرت حاتم بن ابی بلتعہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ساری فیملی اجے مکے رہندی سی مدینے نہیں آئی انہاں دی ایک نوکرانی سی جڑی مکے انہاں دی فیملی دا خیال رکھدی سی او سال چ ایک بار مدینے آندی ہے آپ نو پورے سال دی تنخواہ کٹھی دے دیندے نے میرے گھر دا خیال رکھی میرے گھر والے دا مکے خیال رکھی او پیسے لین تنخواہ لین آئی آپ نے انہوں ایک خط لکھ دیتا مکے دے کافران دے نام کہ کافروں تیاری کر لو نبی پاک توڑے تے حملے دی تیاری پہ کر دے اس بی بی نے خط اپنے جوڑے چ رکھیا تے مدینہ تو مکے وال ٹری تے نبی پاک نو اللہ نے وحی نازل فرمائی کہ خط مکے وال جا رہے ہیں نبی پاک نے مولا علی نو تے حضرت مقداد تے حضرت زبیر نو بلا کے فرمایا فلاں مقام تے کا عورت ملے گی او دے جوڑے چ خط ہوے گا ویکھ میرے نبی دا علم ہے فرمایا تے جوڑے چ خط ہوے گا جے تے خط دے دے وے فابے ہاں نہ دے وے تے قتل کر کے بھی او خط واپس لے کے آؤ مولا علی المرتضی شیر خدا گئے تے حضرت مقداد تے حضرت زبیر جا کے اسے مقام سے بی بی نو پکڑیا فرمایا خط نکال انہیں قسم چک لی کہنے لگی میرے کو کوئی خط نہیں حضرت زبیر تے حضرت مقداد کہنے لگے ممکن ہے کہ عورت ٹھیک کہندی ہوے گی اے کول خط نہیں قسم اٹھا لئی مولا علی فرماتے ہیں سارا جگ جھوٹا ہو سکتا کملی والا نہیں ہو سکتا مولا علی نے وہ دے حلق تے تلوار رکھ کے فرمایا میں تیری گردن اتار دینی خط نکال
انہیں اپنے بال کھولے جوڑا کھولیا تے بچوں خط نکلیا مولا علی خط لے کے آگے نبی پاک نے پڑھیا تے حضرت حاتب بن ابی بلتعہ نو بلا لیا فرمایا تو اس طرح کیوں کیتا ہے کیوں خط بھیجے انہاں عرض کی تھی یا رسول اللہ میرے ایمان تے شک نہ کرے آجے فرمایا کیوں کیتا عرض کی تھی میری فیملی مکے رہندی ہے مکے دے کافر ممکن ہے جنگ دے دوران میری فیملی نو نقصان دیون میں خط پہلے بھیجا تاکہ انہاں دے دل چ میرے واسطے رحم آوے میری فیملی نو کچھ کہنا میں تے اپنی فیملی دے تحفظ واسطے اس طرح کیتا ہے حضرت عمر فاروق تلوار اٹھا لی عرض کی تھی یا رسول اللہ اے حاتب اے منافق ہو گیا میں دی گردن اڑا دینے نبی پاک نے فرمایا اے منافق نہیں ہو سکتا عرض کی تھی سونے کیوں فرمایا نے میدان بدر وچ جنگ کی تھی تے بدری جڑے صحابہ سن 313 انہاں دے بارے رب نے قرآن چ فرمایا کہ ایک گناہ بھی کرن تے ثواب بھی لکھیا جاوے گا فرمایا اے گناہ نہیں کر سکتا اے دی معافی دا رب نے قرآن چ اعلان کیتا ہے میرے نبی نے ہن معاف کر دیتا گرامی قدر حضرات تیاری ہو گئی وقت تھوڑا میں جلدی جلدی بات سمیٹا 10,000 دا لشکر میرے نبی نے تیار کیتا کتنا اس دور چ 10,000 دا لشکر او مدینے دا تاجدار و کملی والا جڑا کدے راتوں رات مکے تو کلا نکلیا سی اج میرا نبی مدینے تو مکے وال جا رہا ہے 10,000 دا لشکر ہے ہر قبیلے دا علیحدہ علیحدہ جھنڈا او دے ہاتھ وچ میرے نبی نے پکڑایا گرامی قدر حضرات ادھر مکیاں نو خبر ہوگی کہ نبی پاک آ رہے ہیں سید عالم صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ تو جد ٹرے نا مدینے والے 10,000 دا لشکر میری بات توجہ نہ سنے آجے میرے نبی کرو فرنن یا لے بڑی عاجزی نال مدینے والا آ رہے عاجزی نال آ رہے اچانک رستے چ میرے نبی نے دیکھا کہ چھوٹی جی کتیا اپنے بچیاں نو دودھ پہ پلاندی ہے ایک صحابی دی ڈیوٹی لگا کے فرما ایتھے کھلو جا جب تک پورا لشکر نہ گزر جائے ایتھوں ہلنی نہ توجہ ہے ایک کتیا اپنے بچیاں نو دودھ پلا رہی تے صحابی دی ڈیوٹی لگا دی کہ پورا لشکر جب تک گزر نہ جاوے تو ہلی نہ میرے نبی دسیا میں چلیا تے جنگ کرنا پر آ ویکھ لو میں کتے دے بچیاں دا بھی تحفظ پیا کردا جے میرے آقا علیہ السلام مکہ المکرمہ تو ایک منزل دے فاصلے تے آ کے ڈیرے لگا لے اگلی گل نوجوانوں جڑے ویلے سید عالم نے مکہ المکرمہ دے پاؤ ڈیرے لگائے 10,000 صحابہ نے نبی کریم علیہ السلام نے فرمایا سارے اگ جلا لو جڑے ویلے سارے نے اگ جلا لئی ان 10,000 صحابہ دے ہتھاں دے اندر شمع نوجوانوں نے پہاڑ دے چڑھ کے ویکھے آؤ تے 10,000 دا لشکر انہوں نے اگ جلائی ہوئی ایک دوجے نو پوچھدے نے کون آئے نے اے کون آئے نے ابو سفیان حضرت عباس نو پوچھدا ہے اے کون آئے نے حضرت عباس نے فرمایا محمد غلام آئے نے انہیں آکھیا عباس اج تے تیرے بھتیجے دیاں شاناں ہی وکھریاں نے اج تیرے بھتیجے دیاں شاناں ہی وکھریاں نے نوجوانوں رسول عربی نے رات جڑے ویلے گزاری سید عالم مکہ المکرمہ دے قریب آئے سارے مکے میرے نبی دیاں شاناں ویکھ کے حیران رہ گئے مکے دے مشرک تے کافر اکٹھے ہو گئے رسول عربی ٹورے ٹورے جڑے ویلے مکہ المکرمہ دے اندر آئے سارے مکیاں نے اپنی تلواراں زمین تے رکھ دتیاں میرے آقا علیہ السلام نے فرمایا کون جڑا جو میرا مقابلہ کرے گا نوجوان سارے مکیاں نے اپنی گردناں نیویاں کر لیاں اپنی تلواراں زمین تے رکھ دتیاں میرے آقا نے فرمایا جڑا حرم کعبہ تے آ جے اونوں بھی معافی جڑا حرم کعبہ دے اندر آ جے اونوں بھی معافی ہے لوگاں نے بول کے آکھیا جی حرم دی جگہ بڑی تھوڑی ایتھے کتنے کو لوگ آون گے معافی دا کھلا اعلان کرو میرے نبی نے فرمایا جڑا ابو سفیان دے گھر چلا جائے اونوں بھی معافی ابو سفیان دے گھر چلا جائے اج انہوں بھی معافی ہے لوگوں نے عرض کی تھی جی گھر بھی چھوٹا کنے کو لوگ آون گے میرے نبی نے فرمایا جڑا اپنے گھر دا دروازہ بند کر لوے اج انہوں بھی معافی ہے نوجوانوں سارے کٹھے ہو گئے
نبی کریم علیہ السلام فاتحہ انداز مکے آئے کعبے چ کھلو کے میرے نبی نے فرمایا دسو اج میں تواڈے نال کیڑا سلوک کراں رمضان شریف دا روزہ رکھ کے آن والے آؤ میں تانوں نبی دی سیرت دا باب عرض کراں کافراں ول ویکھ کے میرے نبی نے فرمایا دسو اج میں تواڈے نال کیڑا سلوک کراں کیڑا نبی نو پتھر ماردا رہیا سی اونوں بھی خیال آیا میں پتھر مارے نے اج محمد بدلہ لوے گا کنے میرے نبی نو گالیاں دتیاں انہوں بھی اج خیال آ رہے میں بھی گالیاں دیندا رہا اج محمد بدلہ لوے گا کنے میرے نبی دیاں راواں چ کنڈے بھی چھائے نہیں اج انہوں بھی خیال آ رہے اج بدلہ لیا جاوے گا کنے میریاں نبی دیاں بیٹیاں تے ظلم کیتے سن اج انہاں نوں بھی خیال آیا اج بدلے لے جان گے کنا میرے نبی دے بلال نو ماریا سی اج انہاں نوں بھی خیال آ رہے اج بدلے لے جان گے نبی پاک اپنی اونٹنی قصبہ تے بیٹھے نے تیرے نبی نے اپنا سر اتنا جھکا لیا کہ اونٹنی دی پلان دے نال میرے نبی دی پیشانی پہ لگدی ہے میرے آقا فرمایا دسو میں کی سلوک کراں اج تہاڈا کی خیال ہے سارے مکی پہ یک زبان بولے کہن لگے سونیا مرضی اپنی کرنی آ پر سانو اینا پتہ ہے چنگی ماں دا پتر ہے چنگے باپ دی بڑی شان جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ میرا نبی مکے دا فاتح کوئی خون نہیں بہایا کسی دا خون بھی نہیں بہایا جیڑا چند لوگوں دا خون بہیا او دے تبھی نبی پاک نو بڑا افسوس سی کیونکہ انہاں حملہ مسلمانہ تے کیتا نبی پاک نے فرمایا آج میں تو ہنو او یہ اعلان سناما لگا جڑا یوسف نے اپنے بھائیاں نو سنایا سی فرمایا لا تسریب علیکم اليوم وانتم الطلقاء میرے نبی نے فرمایا یوسف نے ویران نو آکھا سی جاؤ میرے ویرو میں تو معاف کیتا میرے آقا نے فرمایا جاؤ مکیو میں تو ہنو معاف کیتا نوجوانوں پر ایکو جو بندے ایسے سن جنہ دے بارے 10 لوگاں دے بارے میرے نبی نے فرمایا او کعبے دے پردے دے پیچھے بھی چھپے ہومت آج انہوں نے چھوڑیا جنا انہاں چے ایک نام سی زہیر یا زہیر اے عرب دا ایک شاعر سی نبی پاک دی بیدبی چے شعر لکھدا سی حضور نے فرمایا جتھے ملے مار دیو او پردہ کر کے نقاب اوڑ کے تے نبی پاک دی محفل چاہ کے بیٹھ گیا نبی پاک نے فرمایا جتھے بھی ملے مار دیو 10 بندے جتھے ملن مار دیو کعبے دے پردے چ چھپے ہومن اوتھے بھی ماریا جائے پردہ کر کے تے پیچھے بول کے کہندا پاویں ظہیر ہی ہوئے نبی پاک نے فرمایا ہاں ظہیر ہوئے تے انہوں بھی مار دیو دوبارہ فرمایا میرے نبی نے چلو سارے نو معافی تے آپ ہی بول کے کہندا ظہیر نو بھی معافی ہے تیسری مرتبہ میرے نبی فرمایا سارے نو معافی پھر بول کے کہنے لگا ظہیر نو بھی معافی میرے نبی فرمایا چلو انہوں بھی معافی ہے اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا آپ ہی ہونے اعلان کیتا جو معافی ہے ہن معاف کرو یا رسول اللہ میں معاف کرے آجے کون ہے دیوالی نے فرمایا ہن میں اپنے لبا چو نکال بیٹھا جا آج تینوں بھی معافی ہے میری ملت نوجوانوں حضور نے جدو معافی عطا کی تھی نا ہن مکہ المکرمہ دے کعبے دے ویڑے چ بڑے عجیب عجیب واقعات گزرے میں چند واقعات فتح مکہ دے حوالے جڑے اس دن گزرے آئیے میں عرض کراں نوجوانوں میں کیڑا رنگ عرض کراں دتا حسن بیانانو اے دتا حسن بیانانو او دی اگے چھکنا پیا جگ دے سلطانانو اے او دے اگے چھکنا پیا اے جگ دے سلطانانو او دے اگے چھکنا پیا جگ دے سلطانانو نوجوانوں کون ہے دیوالی کعبہ المکرمہ دے اندر کھڑے نے
توجہ رکھا جائے میرے نبی نے ایک جدو مکہ چھڑ کے مدینے گئے نا چند دن پہلے نبی پاک نے عثمان بن طلحہ نو ملے جدے کول کعبے دی چابی سی نبی پاک نے پتا سی میں مدینہ چلیا تے مکہ چھڑ کے چلیا خیال آیا میں کعبے چ 2 نفل ہی پڑھ جاواں کعبے دی زیارت کر جاواں آپ نے فرمایا عثمان بن طلحہ من ذرا چابی دینا کعبے دی میں کعبے دی زیارت کرنی انہوں نے کہا میں نہیں دینی چابی نبی پاک نے دوبارہ فرمایا ذرا چابی دے میں کعبے دی زیارت کرنی انہوں نے کہا میں نہیں دینی حضور نے فرمایا کدے نہ آوے گا اے چابی میرے ہاتھے چوے گی میرا جنو دل کرے دیواں گا وہ اس طرح کر کے ویکھ کے کہنے لگا کی آکھیا جی حضور نے فرمایا کہ دن چابی میرے کول ہوے گی جدا منو دل کرے گا دیواں گا کہنے لگا اس دن قریش نے ذلیل ہو جانا ہے میرے نبی نے فرمایا نہیں اس دن قریش دی عزت دا دن ہوے گا میرے نبی جدو مکہ فتح کیتا نا اوہی عثمان بن طلحہ کھڑے میرے نبی فرمایا عثمان بن طلحہ ذرا نیڑے آنا قریب آئے فرمایا یاد ہی ہو دن تسی سبحان اللہ اولی بولو بار آواز نہیں جانی چاہیے دے قولین دے والی نے فرمایا عثمان یاد ہی ہو دیاڑا جدو میں تیرے کل چابی کعبے دی منگی کہنے لگا یاد ہے میرے نبی نے فرمایا لے آؤ چابی عثمان بن طلحہ نے چابی میرے نبی دی تلی دے رکھی فرمایا ویکھ لے جو قریش دی عزت دا دیاڑائی اج میں قریشیاں جو قریش دی عزت دا دیاڑائی نبی کریم نے فرمایا دس چابی کنوں دیواں کہنے لگے سونے جنوں دل کر دے دے میرے نبی نے چابی او دی تلے تے رکھ کے فرمایا اج تینوں چابی محمد دیون لگے نے جا قیامت کعبے دی چابی تیری نسل جی رہے کو لے سکے گا جا قیامت تک چابی تیری نسل چ رہے گی اج بھی کعبے دی چابی حضرت عثمان بن طلحہ دی اولاد کولے انہاں دی اولاد کولے اج بھی چابی 1500 سال گزر گئے کونین دے والی صلی اللہ علیہ وسلم اج جان دے دشمناں نو بھی نواز رہے عثمان بن طلحہ نے اس ویلے نبی دے قدماں تے ہاتھ رکھے کہنے لگا کلمہ پڑھاؤ کلمہ پڑھاؤ سارے مکی ویکھ رہے ہن پڑھا تسی میرے نال رل کے جے پڑھو تے لطف آ جائے یقین کرو قولین دے والی دا کرم ہے کہ مکی سارے پہ آنکھ دینے زمانہ مولیا تیرے اصولا یا رسول اللہ زمانہ مولیا تیرے اصولا یا زمانہ مولیا تیرے اصولا یا رسول اللہ اکو بڑا سونا ہوئے تو لوگ کہندے نے من مونا من مونا ہن کملی والے نے من مونا بڑا کون ہو سکتا ہے کہندے زمانہ مولیا تیرے اصولا جنوں لگدا ہاتھ کھڑا کرے بھائی ہن ہاتھ تے رکھیا جے نیچے نہیں کرنا بھائی تو لہرا کے سارے پڑھیے زمانہ مولیا تیرے اصولا یا رسول اللہ زمانہ مولیا تیرے اصولا یا رسول اللہ زمانہ مولیا تیرے اصولا یا رسول اللہ تباہی تیری دیتی سب رسولا یا رسول اللہ او جمانہ میرے نبی نے کعبے دا طواف کیتا کعبے دا طواف کر کے ظہر دی نماز دا ویلا آیا کونین دے والی نے فرمایا میرا بلال کتھے جدو میرے نبی نے مکہ فتح کیتا اس ویلے جڑا بچہ میرے نبی نال اونٹنی تے بیٹھا سی نا وہ کسے سردار تے چودھری دا بچہ نہیں سی میرے نبی دے آزاد کردہ غلام حضرت زید بن حارثہ دا پتر اسامہ بن زید سی
تسی سمجھے نہیں مکہ فتح کیتا تاریخ عالم دا اتنا بڑا دن تے اونٹ نہیں تے حسن حسین نہیں بیٹھے ایک غلام دا بچہ بیٹھا ہے میرے نبی ہائے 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 ایک غلام دا بچہ میرے نبی نہ اونٹنی تے بیٹھا ہے ویخ نیویں اونچا کرن لگا او جڑے زمانے دے چودھری سن ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ ابو سفیان ورگے بڑے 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 چودھری امیہ بن خلف ورگے صفوان بن امیہ ورگے اخنس بن شریک ورگے او جڑے کہتے سن نہیں نہیں محمد تیرا کلمہ کیوں پڑھیے اسی تیرنا بڑے چودھریاں پر آج چودھروں کچھے گئیاں اے میرے نبی دیاں شانہ سارے دیاں اولاداں پیاں ویکھ دیاں ابو جال دا پتر بھی پیا ویکھدا امیہ بن خلف دا پتر بھی پیا ویکھدا اج انہاں کافراں دیاں اولاداں میرے نبی دی شان ویکھ رہیاں ابو سفیان نے کلمہ پڑھیا تے اذان دا ویلا آیا تے پھر غلام نو آواز دیتی عربی نو آواز نہیں دیتی حبشی نو آواز دیتی گورے نو آواز نہیں دیتی کالے نو آواز دیتی کسی چودھری نو آواز نہیں دیتی ایک غلام نو آواز دیتی میرے نبی نے فرمایا بلال کتھے ہوئے بلال کتھے ہوئے آگے جی سونیا میرے نبی فرمایا چڑھ کعبے دی چھت اج اذان پڑھ تاریخ عالم دا اتنا بڑا واقعہ تے کعبے تے اذان پڑھن واسطے عمر فاروق تے ابو بکر تے عثمان تے علی نو نہیں بلایا میرے نبی بلال نو بلایا رنگ بھی کالا ہے بھی حبشی ہے بھی غلام میری ملت دے نوجوانوں کون ہے دیوالی نے فرمایا چڑھ جا کعبے دی چھت تے اذان پڑھ بلال دیاں تے نکل چیخاں گئیاں عرض کیتی میں غلام ہو کے تے کعبے دی چھت تے چودھری کھڑے نے سونیا کون ہے دیوالی نے فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ جاؤ میں دنیا دے چودھریاں نو آئی دسنا چاہنا او دنیا دے چودھریوں تو آڈے نالوں محمد کمی دا مقام بہتا آڈے نال محمد کمی دا مقام چڑھ جا کعبے دے چھت بلال ایسا کر کے ہاتھ اچھے کیتے چھت اچھا قد نہیں ہوا مڑ کے انج نبی ول ویکھیا ہن کیویں چڑھا میرے نبی نے فرمایا کوئی صحابی بلال دے پیراں تھلے موڈے رکھ کے چڑھا دیو بلال پھر رو کے عرض کیتی سونیا اے عربی میں حبشی اے امیر میں غریب اے کملی والے آزاد میں غلام تے سونیا میں کسے صحابی دے موڈیاں تے پیر رکھاں اے گورے میں کالا اے عربی میں حبشی فرمایا چڑھ جا کسی دے موڑے تے پیر رکھ کے چڑھ جا میں دنیا دسنا چاہنا جڑے نیویں ہومن محمد آسرا دے کے اچھا کر دیندا جے تیرے کردار تو صدقے سونیا نوجوانوں میں کیڑا رنگ دیواں دشمن نو دعا دے ڈگیاں نو اٹھا دے اسلام دے بانی دا کردار بڑا سونا فرمایا چڑھ جا کعبے دی چھت ہائے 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 کیسا منظر ہوئے گا اور دنیا دے چودھری انج کر کے بلال ول ویکھدے اللہ سارے نو کعبہ ویکھن دی توفیق دے اللہ کرے اسے سال سارے جائیے جا جو کعبے تے پہلی نگاہ پوے ایک باری کعبے دی چھت تے طرح اکھ بند کر کے منظر سوچی جدو بلال کعبے دی چھت تے ہوئے گا تے سارے 10,000 صحابہ تھلے کلوتے ہون گے مکے دے سارے چودھری بلال وال ویکھ دے ہون گے بلال کرنا چنگلیاں لئیاں نا بلال دی آواز ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر دی آواز پہاڑا نہ ٹکرا کے جدو مڑ مکے واپس آئی تے سنن والے نو وجدی ہو گئے او دی مٹھی جی آواز نہ جدو اذان دی آواز آئی ہن میں تانوں اگلی گل سناواں بلال اذان پڑھ تے ایک کافر پتہ نہ دوسرے نو پتہ کی پیا کہ کان وچ کہندا چنگا ہو گیا میرا ابا مر گیا انہیں اے دن تے نہیں ویکھیا او غلام کالے رنگ دے حبشی کعبے دی چھتاں تے چڑھ گیا دوسرا بول کے پتہ نو کی کہندا جی میں رب دی مرضی
ابو سفیان قریب کھڑا ادوں میں آواز دے کے کہندے نے تو بھی کچھ بول. ابو سفیان کہندے میں نہیں کچھ بولنا. کہنے لگے کیوں؟ ابو سفیان کہندے جی او پتھر نو آ کے محمد نے پوچھ لینا کی پہ گلاں کردے سن تے پتھر نے ساری سنا دے. ہائے ہائے ہائے. نبی پاک نے بلال اذان پڑھے, نبی پاک ٹوٹے ٹوٹے نہ تیناں کول آ گئے. حضور فرمایا کی گلاں پہ کر دیو؟ وہ پہلا کہندے جی میں کچھ نہیں آکھیا. نبی پاک نے فرمایا تو انج نہیں آکھیا کہ شکر میرا ابا مر گیا؟ کہندا جی آکھیا. حضور دوسرے وال ویکھ کے فرمایا تو یہ نہیں آکھیا جی رب دی مرضی؟ کہندا جی. ابو سفیان وال میرے نبی انج ویکھیا کہندے میں کچھ نہیں آکھیا. ہائے ہائے. میرے نبی مسکرا کے فرمایا مینوں پتہ تو کچھ نہیں آکھیا. واہ کملی والے تیری شاناں تو صدقے جاواں. بلال اذان پڑھ رہے سارے مسحور ہو کے نا اودی آواز نہ مسحور ہو کے تے بلال دی آواز سن رہے نا. نوجوان صحابہ فرماتے ہیں خیال آیا اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے. بلال کعبے دی چھت تے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہا ہے. صحابہ ویکھیا بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے. بلال اذان پڑھی جا رہا ہے پڑھی جا رہا ہے پڑھی جا رہا ہے. جدھر جدھر کملی والا ٹری جا رہا ہے بلال ادھر ادھر مڑی جا رہا ہے. ہن بولو سبحان اللہ. میں تے پڑھنا نہ حوصلے ماڑیاں دے بدھاوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا. نیر غاراں چ جا کے بگاوے پیا جنوں عرشاں تے رب نے بلاوے کھیا. 15 دن میرے نبی مکے رہے. کتنے؟ آخری گل کرن لگا لذت لے لو. 15 دن میرے نبی مکے گزارے. جدو 15 دن گزر گئے نا تے ہون جڑے مدینے والے سن مدینے والے صحابہ انہاں دے دل چ ایک وہم آ گیا. نوجوان مدینے والے نو خیال آیا نبی پاک مکے آ گئے نے. 53 سال نبی نے زندگی دے مکے گزارے. 10 سال مدینے گزارے. ان مدینے والے نو خیال آیا انہاں مکے والے جدوں نبی تے ظلم کیتے اسا مدینے والے اپنا مدینہ پیش کر دیتا. اسا نبی دے صحابہ نو بھی سنبھالیا. اج نبی پاک اپنے مکے شہر آ گئے نے. انہیں پتہ نہیں نبی نے مکے رہنا کہ مدینے رہنا ہے. نبی کریم نے خیال آیا میرے مدینے والے دا کدھر دل نہ ٹوٹ جائے. نبی پاک نے سارے صحابہ کٹھے کر کے فرمایا مدینے والےو سوچ دے میں مکے رواں گا کہ مدینے رواں گا. فرمایا یاد رکھیا جے میرا جینا بھی مدینہ میں میرا مرنا مدینے والے نال پیار. فرمایا کہ نہ سمجھا جے کہ میں مکہ آ کے تے ہورے مدینے نو بھول جاواں گا. فرمایا نا نا. فرمایا او مدینے والے میں محمد دا مرنا جینا تو ہاڈے نال مدینے ہی رہے گا. اج بھی ویکھ لو سونے مدینے قیام فرمایا ہویا. مکہ فتح تے کر لیا پر قیام میرے نبی مدینے رکھیا. ہو سکتا کسے دے دے خیال ہے آسی صاحب رب دا گھر تے مکے سی تے محبوب 300 میل دور مدینے. محبوبہ نو بھی کدے دور کری دا تے جے مکہ فتح ہو ہی گیا سی تے نبی پاک مکہ ہی رہ جاندے. نبی پاک دا دادکا شہر سی. حضور ایتھے پیدا ہوئے 53 سال زندگی دے گزارے تے حضور مدینے کیوں گئے؟ اصل چ رب دا حکم سی سونیا تو مدینے ڈیرے لگا. یا اللہ کیوں؟ فرمایا قیامت تک لوگ حج کرن مکے آنا ہے. جے تیرا تے میرا گھر کٹھے رہے نا تے لوگ آکھنا حج کرن آیا چلو جاندے جاندے مدینے نبی مدینے کملی والے نو بھی مل جائیے نال ہی تے نبی دا گھر ہے. اللہ فرمایا نا نا سونیا تو لا ذرا مدینے او 300 میل دور ڈیرے میں ویکھاں مینوں ملن کیڑا ہوندا تینوں ملن کیڑا آ جاندا.
ویکھا میرے یار کو ملن کیڑا جاندا ہے. میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی. حضور نے فرمایا جڑا حج کرے پر مدینے محمد نو ملن نہ آوے وہ محمد نہ بے وفائی کر کے چلے آئے. وہ بے وفا ہے محمد دا جڑا حج کر کے ٹر جائے جب محمد نو مدینے ہی نہ ملن آئے. فرمایا سونے تو ذرا دور ڈیرے لا اسی ایمان تے چیک کریے نا کیڑا میرے یار نو ملن مدینے جاندا ہے. تو گرامی قدر حضرات اس رمضان شریف دے ماہ مکرم دے اندر اللہ نے اپنے محبوب نو بہت بڑی فتح عطا فرمائی. فرمایا اذا جاء نصر اللہ والفتح. اگلا جملہ لذت نہ سنیا جی. اللہ فرماتا فرأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. اللہ فرمایا سونیا ویکھیا ہی فوجاں دین چ داخل پہ آؤندیاں لوگ فوجاں بن ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. فرما ویکھ سونا فوجاں تیرے رب دے دین وچ داخل ہو رہیاں. فتح مکہ دے بعد سارا کچھ ہویا. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا میری تہاڈی حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.